الذكر إنا نحن نزلنا الذكر وإنا له أو كما قال الله تبارك وتعالى في مقامه وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. قال النبي صلى الله عليه وسلم إن أفضلكم من تعلم القرآن وعلمه أو كما قال النبي صلى الله عليه وسلم ألا إني أوتيت القرآن ومثله معه إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. حضور آئے تو سر آفرین شفا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، بجھے جگروں سے زنگ تو راستے جگروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا، ان اندھیروں تو پگلا اندھیرے گی اندھیرے شان، جدوں تشریف لے آئے ہوئے عرش سویرے شان، مٹ گئیاں چلیاں گئیاں ظلمت دیاں راتاں، جدوں ماغ تمام آیا۔ اللہم صلی علی محمد وعلا اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ حمدہ ثناوات کبریائی دے پاک مقدس مطہر مولا کلمے تعریفات تمجیدات تعلیلات اللہ جل جلالہ واسطے درود و سلام جناب محمد رسول اللہ مڑ پڑھو ذرا صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے۔ محترم ویرو بھائیو دوستو، مرکز معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ پڑھو ذرا رضی اللہ تعالیٰ عنہ، اے دے اندر اللہ دے حضور دعا گو کھاں اللہ تھوڑی پہلے حاضرینوں اپنی بارگاہ اندر منظور و مقبول فرمان۔ ششمائی امتحان دے موقع تے جناب دی سونے چہریاں دی اللہ نے زیارت دا شرف بخشیا۔ اے جنتی لباس آلے سونے جنت اندر لباس کیڑے رنگ دا ہوئے گا؟ سفید کلر دا،
مگر ہرے رنگ دا بھی ہوئے گا۔ اللہ ان معصوم جگہ کاری قرآن نکے دے بچے یقین کرو ایک بارا پھر محمدی صاحب دی جواب نے محمدی صاحب نے ایڈی بہار لائی ہوئی اکو جیاں ٹوپیاں اکو جیاں کلر سوٹ دا ماشاءاللہ پھر سونے سونے بیت گلا اندر اللہ ان بچیاں نو آن آلے وقت دے بڑے بڑے قاری قرآن بنا دے وے اللہ ان بچیاں دے والدین وجر عظیم عطا فرمان اللہ ان بچیاں نو اجر عظیم جیسی نعمت نال مالا مال اللہ انہاں دے والدین نو اجر عظیم نال مالا مال فرما دے اللہ ان بچیاں نو آن والے وقت دے عالم بنا دے قاری بنا دے خطیب بنا دے اللہ ان بچیاں نو وقت دا محدث بنا دے کہو ذرا آمین اللہ محمدی صاحب دی پوری جماعت اللہ سارے احباب نو برکتہ عطا فرمان اور ذرا وقت دی بڑی قلت میں جناب کے سامنے سسمائی امتحان دے اور کم و بیش میرا خیال ہے 6 بچیاں دے کر سب 6 بچے ہیں قرآن پاک دی تکمیل دے آج دے جمعۃ المبارک دے انعقاد کیتا گیا وہ والدین سب تو پہلے مبارکباد پیش کرانگا میری طرفوں والدین نو مبارکباد میری طرفوں نہیں بلکہ فَلْيَفْرَحُوا اللہ دی طرفوں مبارکباد گئے وہ لوگ بڑے خوش نصیب گئے جنہ دے بچے قرآن دے قاری بنن گے اللہ قیامت والے دن بچیاں نو جنت دا ریشمی لباس پہنان گے اللہ قاری قرآن نو جنت دا ریشمی لباس پہنان گے حافظ قرآن کہے گا فَزِدْهُ یا ربی یا اللہ کوئی اور فضل فرما اللہ کو اور رحمت فرما یہ تے میرا انعام رہے گا اللہ کریم فرمان کے اپنے فرشتیاں نو کہ ایک روشن تاج میسر کرو میرے سامنے فرشتے تاج لے آن گے اور اللہ کریم حافظ قرآن دے امی تے ابو نو سونے دا تاج پہنان گے جدی روشنی آج دے سورج نالو زیادہ ہوئے گی سبحان اللہ اور پھر جنت دے اندر آپ دے قرآن چلا گیا اللہ فرمان گے میں تھوڑے نال ما سخط اللہ علیکم ابدا میں آج دے بعد تھوڑے نال کدے بھی ناراض نہیں ہوں گا اللہ حافظ قرآن دے نالو کیتا ہویا وعدہ اللہ سانو اونج دے حافظ بنن دی توفیق عطا فرما دے کہو آمین تے جڑے حافظ بن کے دور دراز ہوئے نمازاں کولو دور ہوئے روپیہ پیسہ دولت کما دیا ہویا نماز کولو دور ہو گئے قرآن کولو دور ہو گئے اللہ ان حفاظ میں قرآن دے نیڑے آن دی توفیق عطا فرمان جنہاں نے ناظرہ کدے بچپن اندر پڑھیا ہو دے بعد کدے قرآن کھولے ہی نہیں اللہ ہون قرآن پاک دی بلا ناغا تلاوت دی اللہ توفیق عطا فرمان جڑے بیٹھے ہو قرآن پاک دی تلاوت کرو گے انشاءاللہ پکی گل ہے مزہ تے آج دے جمعہ دا تاں ہے جی آج دے بعد روزانہ کم از کم 3 آیات دی تلاوت ضرور کرو گے بلا ناغا لکھ لو اپنے دلان تے آج یہی وعدہ پکا کر لو تے جمعۃ المبارک کامیاب رہے گا اللہ دی قسم تیرے رزق اندر برکت ختم ہوگی بیوی تیرے درمیان محبت ختم ہوگی اولاد دے ماں دے درمیان محبت مک گئی ماں باپ دے بیٹیاں دی اولاد دی محبت ختم ہو گئی رشتہ داریاں مک گئیاں رشتہ داریاں ختم ہو گئیاں رزق اندر برکت ختم گھر اندر برکت ختم دکان اندر برکت ختم عورت اندر برکت مک گئی وجہ کیا گئے من اعرض عن ذکری فإن لہو معیشہ اسی اللہ دے قرآن کو لو منہ موڑ لیا اللہ نے ساڑھے کو لو منہ موڑ لیا اللہ قرآن نال جڑن دی توفیق عطا فرمان اور قرآن پاک دیا اللہ کریم نے قرآن پاک دیا 7 منزلہ میں تے آج بڑا تفصیلی عنوان بنا کے لے آیا سا مگر محمدی صاحب نے جمعی 50 منٹہ تے شروع کروایا بہرحال چلو قرآن پاک دیا 7 منزلہ اور 3 پارے ہر بندہ جاندہ گئے الغرض 114 سورتہ 6236 آیات قرآن پاک دیا
الغرض لمبی چوڑی بحث کو ہٹ کے ذکر کریے کہ قرآن پاک ایسی کتاب ہے جدے اندر کوئی شک نہیں، جدے اندر کوئی شک نہیں۔ تے جس کتاب اندر کوئی شک نہیں، پکی گل ہے دے اندر کوئی شک نہیں، کوئی شک نہیں، تے پھر دے عمل کیوں نہیں جے کر دے؟ بس یہی جملہ جی اگر کتاب اندر کوئی شک نہیں تے پھر ایدہ مطلب ہے کہ ایدے تے عمل نہ کرنا والا بندہ ہٹ دھرم تے ہو سکتا گئے۔ اللہ دی قسم جڑے قرآن نال جڑے اللہ نے وقت دے امام بنا دیتے، جڑے قرآن نال جڑے اللہ نے انہاں دا آج 1400-1500 سال پہلے تو لے کے آج بھی ذکر گونجدا گئے۔ فرعون دا آج بھی چنگے لفظاں نال نام کوئی نہیں لیندا، شداد دا آج بھی چنگے لفظاں نال یاد نہیں کوئی بندہ کردا، قارون بڑیاں دولتاں والا آج کوئی بندہ اچھے لفظاں نال یاد نہیں کردا، اور ابو جہل وڈے چدرات والا کوئی نہیں چنگے لفظاں نال یاد کردا۔ کسے بچے دا نام قارون نہیں ملے گا، کسے بچے دا نام فرعون نہیں ملے گا، کسے بچے دا نام شداد نہیں ملے گا۔ کیوں نہیں جے رکھ دے اتنی دولتاں والے آپ 24 گھنٹے دولت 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 روپیہ پیسہ پیسہ کردیا گویا، نماز والے کیوں نہیں جے آندے پیسے کما لئیے، قرآن دی تلاوت کیوں نہیں پیسہ کما لئیے؟ اور جی اگر اے دے اندر شک نہیں گئے تے پھر فرعون نام کیوں نہیں گئے، شداد نام کیوں نہیں گئے، دولتاں والے والے نسبت کیوں نہیں جے کر دے؟ جدو نسبت کر دے ہو تے ابو بکر والے، نسبت کر دے ہو تے معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ ورگے، اور نسبت کر دے ہو اپنے بچے دی تے جناب آدھے ہو ابی ابن کعب قاری قرآن جیسا نام رکھو، جناب نسبت کر دے ہو تے آدھے ہو زید بن حارثہ جیسا نام رکھو، نسبت کر دے ہو اپنے بچے دی تے سلمہ بن اقوہ رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ بن عباس اور عبداللہ بن مسعود جیسے نام تجوید کر دے ہو، کیونکہ ان لوگاں نال اللہ نے ان لوگاں دے دل قرآن دے نور نال منور فرمائے۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ چھوٹی جی عمر، سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ وے دیکھیں کہ حضور علیہ السلام صلی اللہ علیہ وسلم نو پانی دی ضرورت پیش آئی، نکے نکے ہتھاں نال بچپن اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے پانی لے آندا، حضور علیہ السلام دے سامنے رکھیا، حضور نے پوچھا عبداللہ کیا یہ تینوں کسی نے آرڈر کیتا ہے یا تینوں کسی نے کیا ہے کہ میرے سامنے پانی رکھ آندا؟ نہیں یا رسول اللہ، آدھے اللہ دے نبی میرا دل کیتا کہ میں تھوڑی خدمت کراں، میں تھوڑی خدمت کراں۔ میرے نبی پاک علیہ السلام نے ان حضرت عبداللہ بن عباس نے اپنے کلیجے نہ لا لیا، سبحان اللہ، کاش کہ تسی اس جملے دی قدر کرو، ان اپنے کلیجے نہ لایا۔ تو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہم علمہ القرآن، یا اللہ عبداللہ بن عباس میرے چاچے دے پتر نو عبداللہ نو اللہ قرآن دا علم عطا فرما۔ آج کوئی تفسیر اعلیٰ قسم دی ویکھو گے اوتے تے لکھیا ہوئے گا ان عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، اس قرآن دی آیت عبداللہ بن عباس نے فرمائی گئے، سبحان اللہ، اللہ اکبر۔ اور ذرا میں چھوٹی تو چھوٹی مثال عرض کر کے اپنی بات دی ابتدا کرا۔ نکے نکے بچے بیٹھے ہوئے، اللہ اکبر۔ سیدنا سلمہ بن اقوہ، کی نام ہے بھائی؟ سلمہ بن اقوہ رضی اللہ تعالی عنہ، صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی جماعت کھڑی ہوئی، مؤذن نے اذان پڑھی، اللہ اکبر اللہ اکبر، اذان ہوئی۔ اذان دے بعد مؤذن نے تکبیر پڑھی، مؤذن پڑھ دے میاں اللہ اکبر اللہ اکبر،
اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح مؤذن نے تکبیر کہی جماعت دا وقت ہویا صحابہ میں دنے او بندہ چٹی داڑھی والے جماعت دا شرف انہوں ملے گا او بندے دا رنگ چٹے جماعت دا شرف انہوں ملے گا او بندے دی برادری وڈی جماعت دا شرف انہوں ملے گا کو جانے نہیں او دا قد وڈے جماعت دا شرف انہوں ملے گا وقت دی قلت ذرا اشارے نہ کر سمجھے سمجھے جاؤ اللہ اللہ ویدنے کے کی نکا جا 8 تو 10 سالہ دا بچہ جنہیں اللہ اللہ حضرت محترم منور محمدی صاحب دے مرکز معاذ بن جبل دے ویکھو اللہ دی قسم میرے دے کلیجے ٹھڈ پہ گئی اتنے سونے سونے چہرے نورانی سونے سونے بچیاں دے چہرے سبحان اللہ اللہ اکبر شہباد نے وڈی عمر اللہ جماعت کرائے وڈے مولا اللہ جماعت کرائے دولت اللہ جماعت کرائے وڈے اونچے خاندان اللہ بندہ جماعت کرائے گا اختلاف شروع ہویا اللہ اللہ کو جاد نے وڈے اونچے قد اللہ جماعت نہیں کرائے گا گورے رنگ اللہ جماعت نہیں کرائے گا مال دولت اللہ جماعت نہیں کرائے گا اونچے نسب والا جماعت نہیں کرائے گا آمدنی جماعت کرائے گا تے سیدنا سلمہ بن اقوا کرائے گے اللہ اللہ تے صحابہ دے کیوے کرائے گا تے نکا جا بچہ نکا جا بال کیوے جماعت کراوے سبحان اللہ اللہ اکبر تے صحابہ دے او میاں پوچھو صاحب شریعت کو لو پوچھو محمد رسول اللہ کو لو میرے نبی نے جماعت دا حق کالے ڈنگا لے لو گورے ڈنگا لے لو وڈے خاندانوں اچھے خاندانوں عصب نسب اچھا دولتاں وڈیاں روپیہ وڈا پیسے وڈے گڈیاں وڈیاں مال دولت بہتا انہوں میرے نبی نے جماعت دا حق نہیں دیتا بلکہ میرے نبی نے فرمایا جڑا بندہ قرآن بہتا جان دے اور جماعت کراوے ویکھو بابا داڑی تھوڑی چٹی مگر سلمہ بن اقوا نالو بہتا قرآن نہیں جے جان دے خاندان تیرا وڈے سلمہ بن اقوا نالو اللہ اللہ قرآن بہتا نہیں جے جان دے دولت تھوڑے کوئی وڈے سلمہ بن اقوا نالو بہتا جے قرآن نہیں جے جان دے اللہ کو اکبر عصب کو جو تھوڑے کوئی بہتے مگر سلمہ کو اللہ دا قرآن بہتے سلمہ بن اقوا نکا جا 10 سالہ دا بچہ صحیح بخاری دی حدیث کر رہا انشاءاللہ پوری گفتگو دا ذمہ دار راگ اللہ دے فضل نال سیدنا سلمہ بن اقوا رضی اللہ تعالی صحابہ نے باتوں پکڑا دیر کے کر دیتا سبحان اللہ اللہ اکبر تے نکا جا بچہ بزرگ پیچھے رہ گئے بزرگ پیچھے رہ گئے عمرہ پیچھے رہ گیا حسن پیچھے رہ گئے دولتہ پیچھے رہ گیا روپیہ پیچھے رہ گیا حسن نسب پیچھے رہ گیا گڑیاں دے اللہ بیے ڈالے پیچھے کھڑے ہو گئے اتے نسب دے وڈیاں پوسیاں والے پیچھے کھڑے ہو گئے اے نکا جا بچہ سیدنا سلمہ بن اقوا رضی اللہ تعالیٰ جماعت کرا دے گئے پڑھتے ہوں گے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین سیدنا سلمہ بن اقوا رضی اللہ تعالیٰ نے جماعت کرائے رکوع فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب اللہ اکبر حضرت سلمہ بن اقوا کدے رکوع اندر کدے قعدے اندر کدے سجدے اندر تے
سجدے گئے جناب امام صاحب سجدے گئے اللہ اللہ جدو سجدے گئے تے اللہ اللہ پچھو ننگے گھومن لگ گئے او بی بی گزری اللہ اللہ محمد صاحب توجہ کرو او بی بی گزری تے نظر پہ آنکھ لگے ہوئے معاذ بن جبل دے نمازیو وے معاذ بن جبل دے نمازیو فتوہ تا نہیں لاندے شیخے وے معاذ بن جبل دے نمازیو پہلے اپنے مولوی دا اپنے خطیب دا اپنے امام دے کپڑے تے پورے کر لو تے جماعت واسطے کھڑا کرے ہو سبحان اللہ نمازیہ نے سلام پیریا آنکھن لگے لے آوے کوئی بندہ کھجور لے آوے کوئی جو لے آوے اپنے مولوی دے کپڑے بنا کر کے دے گئے آج کل مسئلہ کیا گئے آدھے نے جی مولوی صاحب بلا نمازہ پڑھان دے پیسے لیندے نے جمعے دے پیسے لیندے نے نمازہ دے پیسے لیندے نے اے پیسے لینا بھی میرے نبی دی سنت طریقے سے آبادا میں ثابت کرانگا جللہ دے بدلال صحیح بخاری پڑھی تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات اندر کوئی بندہ کپڑے دا کاروبار کر دے کوئی بندہ زمیندارہ کر دے کوئی بندہ پراپرٹی دا کر دے اللہ ساری کائنات دے مزدوریاں نالوں بہترین مزدوری قرآن دے مزدوری ہے میں ذمہ دار اپنی حدیث دا حوالے دا حضور علیہ السلام نے فرمایا کائنات اندر بہترین مزدوری کی دی مزدوری ہے یہ دا مطلب ہے آج میرے نام ایک پلاٹ لا دے ہوگی اللہ تعالیٰ پر بہترین نہ گھبرایا کرو خوش قسمت ہو تسی صحابہ نے فوراً چندہ جمع کرایا تے اپنے امام خطیب دے کپڑے بڑھا دیتے حال کر جیڑی گل میں کرنی ہو دیکھے کہ اللہ کو اکبر قرآن دے اگے دولتہ زیرو بولو دولتہ زیرو عصب زیرو نصب زیرو لین کرو دنا زیرو بڑیاں کرسیاں زیرو اللہ کو اکبر کچھ بھی نہیں گئے عزت ملتی گئے تو قرآن سے ملتی گئے یہی امانت کرے گا انشاءاللہ اللہ کو اکبر مدرسے میں خیال بھی کرے گا عزت ملتی گئے قرآن سے ملتی گئے حضرت دلیل ثابت کرا ایسے نہیں مولا کریم نے بیان فرمایا کیونکہ ایک جڑا بیجا نہ لے ساری کائنات نہ لو آلہ لیوانا لا ساری کائنات نہ لو آلہ جدے دیالے ہو ساری کائنات نہ لو آلہ جڑا پڑھ دے ہو ساری کائنات نہ لو آلہ ان افضلکم من تعلم القرآن وعلمہ ایک معروف حدیث تسی سنی خیرکم من تعلم القرآن ایک صحیح بخاری اندر الفاظ ہے ان افضلکم من تعلم القرآن وعلمہ کائنات دا افضل ترین بندہ کائنات دا اعلیٰ ترین بندہ کائنات دا عزت اعلیٰ بندہ اے جناب دو ٹکے لے کے بھیدر جاندہ ہے مولوی اوے مولوی تیری اوقات ہی کیا گئے اوے مولوی آکھن دے اللہ کو اکبر کچھ بھی نہیں ہو زیرو گئے تو جناب عزت جنازہ تیرا مولوی پڑھاوے چاہ تیری اممہ فوت ہوئے دسو جنازہ کون پڑھائے گا اے گڑیاں والا پڑھائے گا اے بڑے عصب والا پڑھائے گا وڈے نصب والا پڑھائے گا دس تو کس معاملے دے اندر مولوی نہ لوگے عید تیری دے اگے مولوی نظر آیا جنازہ تیرا دے اگے مولوی نظر آیا بکرا عید پڑی دے اگے مولوی نظر آیا ظہر پڑی دے اگے مولوی نظر آیا عصر پڑی دے اگے مولوی نظر آیا مغرب پڑی دے اگے مولوی نظر آیا عشاء پڑی دے اگے مولوی نظر آیا جنازہ پڑھیا تے اگے مولوی نظر آیا اور تو تے اپنی امی ابو دا جنازہ پڑھان دے قابل نہیں گئے انہاں پتیاں نالو افضل کیویں ہو گیا پھر میری کیا اوقات ہے میں تیری توہین کرا پھر شڑک تو میرے سیدہ تاج ذرا غور کر اے کون داغے اللہ کو اکبر عثمان ابن عفان رضی اللہ تعالی خیرکم من تعلم القرآن توڑے بھی تو بہتر بندہ توڑے بھی تو عزت والا بندہ جے اگر خیال بھی نو اپنے خیالات دا اظہار کرن دی اجازت دیو دیپان پر اندر میں اظہار کرا توڑے بھی تو عزت والا بندہ توڑے بھی تو سونے رنگ والا بندہ توڑے بھی تو
سونی شکل والا بندہ، تواڈے وچ سونی گڈی والا بندہ، تواڈے وچ سونے بنگلے والا بندہ، تواڈے وچ سونے تے خاندان والا بندہ او گئے جدا تعلق قرآن نال گئے۔ وَإِنَّكَ لَتُلَقَّى الْقُرْآنَ مِن لَّدُنْ حَكِيمٍ عَلِيمٍ۔ جڑا بندہ قرآن نال جڑیا، جیدی ملاقات قرآن نال ہوئی، او بھی عزت پا گئے۔ سبحان اللہ۔ آدھرا میں دلیلہ نال ثابت کرنا انشاءاللہ، نویں نویں دلالات کرنا۔ قرآن شفا گئے، قرآن ذکر ہے، قرآن فکر دینا گئے۔ میرے پیغمبر دو عالم صلی اللہ علیہ وسلم، بلدرہ صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک علیہ السلام صلی اللہ علیہ وسلم، غلامانو عزت ملی تے قرآن نال ملی، نوکرانو عزت ملی تے قرآن نال ملی۔ سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ منور محدث صاحب نے اسمت کر لنا حضرت معاذ بن جبل دے نام تے نام رکھیا۔ میرے نبی فرماندے نے معاذ تو میرا لالا، تو میرا شاگرد ہے، تو میرا شاگرد ہے، جا فلاں علاقے دے اندر جمعہ پڑھا، نمازاں پڑھا، انہاں دے امامت خطابت کر، انہاں اللہ دا دین سکھا، قرآن سکھا۔ حضرت معاذ رضی اللہ تعالیٰ جان لگے، میرے نبی فرمان لگے معاذ تو سواری تے بیٹھ، سبحان اللہ۔ حضرت معاذ سواری تے سوار ہوئے تے کائنات امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت معاذ بن جبل سواری تے سوار ہوئے تے میرے نبی سواری دی مہار پکڑی گئی۔ نہیں سمجھے؟ ایک بار موڑ پڑھو، جمعہ زیادہ نہیں ہوتا۔ میرے نبی پاک علیہ السلام سواری دی مہار پکڑے ہوئے تے حضرت معاذ نے فدا کا بھی و امی یا رسول اللہ، حضور میں صدقے جاواں، میں وارے جاواں، حضور کیویں موسم بدل گئے، خزاواں بلا بہار اندر کیویں، حضور کیویں بن گیا کہ تمہیں سوار ہویا گیا تسی پیدل چل رہے۔ فرمایا معاذ اے تیری عزت میں محمد نہیں کر رہا، اللہ نے مینوں آڈر انج کیتا ہے کیونکہ تیری عزت نہیں تو کی گئے، تو تے کچھ بھی نہیں گئے۔ خیال کی تیرا کوڑے تے کالے رنگلا، ایدی اوقات ہی کیا گئے، ایدی اوقات کھنج بڑی۔ وَإِنَّكَ لَتُلَقَّى الْقُرْآنَ مِن لَّدُنْ حَكِيمٍ عَلِيمٍ۔ اللہ نے قرآن نال جوڑیا تے عزت بڑی، سبحان اللہ۔ حضرت میاں قاضی قرآن جا رہا، میرے نبی سواری دی مہار پکڑے ہوئے، امام اعظم نے مہار پکڑی ہوئے، فاطمہ دے بابا نے مہار پکڑی ہوئے۔ کیوں انجوئے؟ میرے نبی نے عزت کر کے دکھا دیتی۔ دیپال پورا لے خطیبہ دی عزت کریا کرو، امامہ دی عزت کریا کرو، سبحان اللہ۔ حضرت علم دی عزت کریا کرو، تاکہ علمانو کوئی نہ کیا کرو۔ اے تے او لوگ نے جدو گھروں پاک نکلل، گھروں پاک نکلل، تیرے گھر دے اندر طالب علم چل رہے تھے، تیرے فرشتے چل رہے، کوئی کچی زمین تے چل رہے، کوئی پتھر تے چل رہے، کوئی ٹھیل تے چل رہے، مگر جو بھی قدم گھروں پاک رکھا، اللہ دیا آسمانہ تو کالا جاندے اپنے نوری فرشتے آنو۔ او میرے فرشتے ہو جلدی کرو یا اللہ آڈر کیا گئے، نکا جب 7 سال دا بچہ مکہ معاذ بن جبل اندر جا رہا گئے، جلدی کرو کہ دے پیران دے تلے اپنے نورانی پر بچھا دیو۔ انہاں مقابلہ کر دیکھو، جنہ دے پیران تلے نوری بھی مار مٹ جاندے نے، جنہ دے اگے نوری بھی مار مٹ جاندے نے، جنہ دے اتے سواری کر گیا معصوم بچے چل گیا دے گئے، انہوں نے طالب علم آکھی
سکتا گئے سبحان اللہ اللہ دی توجی کال آ جاندی گئے میں اللہ اکبر سانیاں مخلوقاں نو اللہ دی کال آ جاندی درندیاں نو کال پرندیاں نو کال نباتات نو کال اللہ اکبر مچھلیاں تک سمندر اندر اللہ دی کال آ گئے لبیک یا اللہ اللہ فرماتا ہے مچھلیوں میرے طالب علم دین دے طالب علم حدیث دے طالب علم قرآن دے طالب علم واسطے اپنیاں دعا والیاں زباناں کھولیاں شروع کر دیو اللہ اکبر میرے طالب علم واسطے دعا شروع کر دیو جدے واسطے مچھلیاں دعا کرن جدے واسطے سمندر دیاں مچھلیاں تے کیڑیاں دعا کرن اوہ دا مقابلہ بلا کون کر سکتا گئے تے عمل کے میں ہویا صحیح بخاری پڑھئے میرے پیغمبر دو عالم صلی اللہ علیہ وسلم کو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ سلام اللہ علیہ رضی اللہ تعالیٰ عنہ کون فاطمہ بطول فاطمہ کون فاطمہ بطول فاطمہ کون فاطمہ بنت رسول فاطمہ کون فاطمہ زوج علی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ حسنین دی ماں فاطمہ حسنین دی اماں فاطمہ میرے نبی فرماتے نے بذات منی فاطمہ میرے کلیجے دی بوٹی گئے فاطمہ میرے جگر دا ٹکڑا گئے تے میرے نبی پاک علیہ السلام کو لایا بابا ابو محمد رسول اللہ اللہ کو اکبر بابا جی دیکھو میرے ہاتھ تے چھالے پہ گئے چکی پیس پیس کر کے بابا ڈاڈی تنگ آ گئی گا تھوڑے کو نوکر آئے کو غلام آئے بابا ایک نوکر میں نوئی دے دو میں اپنی خدمت واسطے رکھ لما میں بھی دے تھوڑی دھیاں سبحان اللہ بابا نہ لے آئے پیدا تو منی فاطمہ میرے دیگر دی پوٹی گئے میرے خیال کرو اپنی دی فاطمہ دا میرے نبی پاک علیہ السلام نے فرمایا پتر فاطمہ غلام آئے ضرور آئے مگر میں تینوں ترجیح نہیں دینی میں نے ضرورت ہے غلام دی بابا میں بھی دی ضرورت مندہ سبحان اللہ حدیث صحیح بخاری دے میرے نبی پاک علیہ السلام نے غلام ویچ دیتے دینو خالی ٹو دیتا دینو خالی ٹو دیتا غلام فروخت کر دیتے ویچ دیتے میرے محمد کریم علیہ السلام نے ایمان دسو درا اممہ جی فاطمہ تو زہرا نو دل دے اندر تکلیف دے ضرور ہوئے گی وقتی تان دے دکھ دے ضرور الگ ہوئے گا میرے نبی پاک علیہ السلام صلی اللہ علیہ وسلم نے غلام ویٹ کر کے اپنی دھی دے گھرے گئے میرے محبوب فرمانے نے پتر فاطمہ تو غلام لینا اسے دیا بابا غلام دی ضرورت دے غلام آئے بھی پر بابا میرا بھی حق بننے دے میرے کو غلام دے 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 فرمایا پتر فاطمہ میں اپنے آل بیت نالو طالب علم نو ترجیح دیتی میں اپنی دین طالب علم دے قربان کر دیتا دیدی محبت نو طالب علم دے قربان کر دیتا میں وہ غلام پیٹ کر کے اپنے مسجد نبوی دے اصحاب صفا کے ترجمہ میں نو ہو کر دیو میں جناب وہ غلام پیٹ کر کے مرکز معاذ بن جبل دے طالب علم دے خرج کر دیتے پتر میں وہ غلام پیٹ کر کے اصحاب صفا ضرورت مند اصحاب صفا جان دے ہو کون سن میرے نبی علیہ السلام دے غریب طلبہ غریب طالب علم اصحاب صفا یعنی وہ چبوترا اللہ لے جاوے تینو آجوی روزت من ریاض الجنہ دے اندر جو دو داخل ہوندے ہو جس کے اندر داخل ہوندے ہو ہوتے تارو اچھا جا چبوترا بڑیا بڑا میں دعا کرنا یا اللہ میں نو بھی بیکھن دی توفیق دے وے اللہ تینو بھی توفیق دے وے ڈھلے بولے یا اللہ اینا شارن لے جا میں نو لیٹ کر لگی اللہ اکبر چھوڑ چلو گھر بار مدینہ چلتے گئے ہوتے جا کے ملے گا دل کو قرار ملے گا دل کو قرار مدینہ چلتے گئے چھوڑ
حدیث دا شان قرآن عظمت قرآن عزت قرآن رفت قرآن قرآن نال عزت ملتی ہے میرا دعویٰ ہے قرآن سے عزت ملتی ہے میرے نبی نے اور نوکر اپنی دین نہیں دیتا اپنے جگر دی کوٹی نو نہیں دیتا حسنین دی اممہ نو نہیں دیتا علی دی زوجہ نو نہیں دیتا میرے نبی علیہ السلام نے او غلام ویک کر کے مسجد نبوی دے طالب علم دے خرچ فرما دیتے یہ مطلب ہے گویا کہ طالب علم دے خرچ کرنا کدی سنت ہے اور بولو تسی نہ کرے آؤ اچھی بولو کدی سنت میرے محبوب علیہ السلام دی سنت مسجد نبی دے اصحاب صفہ طالب علم دے خرچ کرنا اللہ اللہ حدیث صحیح بخاری اندر انشاءاللہ ملے گی سوئی سوئی گل دروادار نہیں موڑ سوئی درہ قرآن سے عزت ملتی اللہ نے قرآن مجید اندر بیان فرمایا سبحان اللہ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ قرآن کریم دی حفاظت دا ایک ایوی طریقہ ہے کہ قرآن کریم زبانی یاد کیتا جائے قرآن دی حفاظت دا ایک ایوی طریقہ ہے کہ قرآن کریم نو زبانی یاد کیتا جائے اللہ اکبر اور دو دلیلان کرا گئے اس موضوع تے میرے پیغمبر دو عالم صلی اللہ علیہ وسلم ایک دلیل کل دی انگریز دی حکومت اندر انگریزہ دے مولوی سارے مار دیو ہاں یہ شروع تو گل چل دی آئے کہ مولوی مار دیو اے اللہ دے فضل اللہ نہ مرن گے نہ مرے نہ مر سکن گے وَإِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ دے فضل اللہ قرآن ہماری رد لین گے انشاءاللہ اللہ دے فضل اللہ نہ انہوں جناب کوئی مٹانا لا آیا ہے نہ کوئی مٹانا لا آئے گا نہ قیامت تک کے مٹے گا انشاءاللہ قرآن کل بھی زندہ باد ہے اور اللہ دے فضل اللہ قرآن قیامت تک زندہ باد رہے گا کہو انشاءاللہ اللہ دے فضل اللہ یہ ہمارے معصوم بچے یہ ہمارے بھلے معصوم بچے انشاءاللہ قرآن کریم کو زندہ اور تابندہ رکھیں گے انگریز کہنے لگا مٹا دو قرآن پاک جلا دو حیدہ وڈا سارا افضل مرکز معاذ بن جبل کو گزریا ویدے کے نکال ایک نبی نہ یا قریب نبی نہ بچہ اللہ اللہ مسجد معاذ بن جبل دے سہنم نہ ٹولا پھرنے اے پڑھتا ہوئے گا الرحمن علم القرآن خلق الانسان یہ پڑھتا گئے انہیں سنیا جا کر کے بادشاہ نو کہنے لگے اسی ناکام ہو گئے تھا وہ کہنے لگا وزیر جی کیویں وزیر صاحب کیویں ناکام ہو گئے اور کہنے لگے تسی قرآن پاک دے اور آگ جلاؤ گے قرآن دے گدے جلاؤ گے استغفر اللہ معاذ اللہ اللہ تعالیٰ ذہن ہے کہ قرآن مٹ جائے گا مٹ جائیں گے مٹ تجھ کو مٹانے والے انشاءاللہ کبھو انشاءاللہ مٹ جائیں گے مٹ تجھ کو مٹانے والے اللہ کو اکبر جا کر کے کہنے لگیا کنے کو مسجد وچوں قرآن جلاؤ گے استغفر اللہ معاذ اللہ دیپال پور دے جلاؤ گے فیصلہ آباد دے جلاؤ گے پورے پنجاب دے پاکستان دے جلاؤ دے گے انڈیا دے امریکہ دے سارے جدر اسلامی ممالک دے سارے قرآن مساجد دے جلاؤ دے گے مگر اے دسو ادھر نبی نے کاریا لکیوے جلاؤ گے جنہ دے کول قرآن موجود نہیں گئے ماں بینہ لفتین دو گدیالا قرآن کوئی نہیں گئے حرف کوئی نہیں گئے گدے کول کوئی نہیں گئے صحیفہ پتھر تے لکھیا گویا کوئی نہیں گئے خجور دیا شاکہ تے لکھیا گویا کوئی نہیں گئے مگر قرآن ویدہ بھی نہیں گئے اکھا بھی نہیں گئے اللہ کو اکبر اور دے سامنے کچھ بھی نہیں گئے کنے کو بندے مار دے ہوگے اور دے نبی نہ کاری
زبانی پڑھی جاندے تے کنے کو دل مٹا دیو گے او قرآن تے دلہ کے اندر اللہ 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 کو اکبر بیٹھ گیا گئے اپنا میرے نبی پاک دوسری دلیل عرض کرا قرآن پاک کو حفظ کرا کرو قرآن بچانو زبانیات کرایا کرو اللہ کو اکبر میں اشارہ کنائن البات عرض کرا میرے نبی پاک علیہ السلام کو لکھا عورت آئی حدیث صحیح البخاری دے اندر یا رسول اللہ میرے نال نکاح کر لو میرے نبی علیہ السلام خاموش ہو گئے چپ ہو گئے ایک وچو بندہ بول کر کے آدھے حضور تھانو لوڑ کوئی نہیں میرا نکاح کرا دیو حضور میں نے شادی دی ضرورت ہے حضور نے فرمایا بھاجے جلدی کر دوڑتا گولا گھرے جا حق میں لیا میں تیرا بیاہ کرا گیا کہنے لگے یا رسول اللہ میرے کو حق میں دے پیسے بھی کوئی نہیں ایڈا غریب بندہ مگر ہے نوجوان میرے نبی فرماندے نے ایک باری موڑ جاویں موڑ ٹور پیا موڑا جانا حضور کچھ بھی نہیں میرے نبی فرماندے نے کوئی لوگ دا چھلا مکری لیا میں تیرا نکاح کرا دے اللہ کو اکبر میرے نبی پاک علیہ السلام دائے میاں اللہ اللہ غریب یا صحابی بیٹھ گیا اٹھنے دے بعد اللہ اللہ اوڑے اوڑے باغ نکلے او دروازے تو باغر دے جا رہا میرے نبی علیہ السلام صلی اللہ علیہ وسلم دیا رحمت بریاں نظرہ صحابی میرے نبی فرماندے نے بلاؤ میرے پیغمبر نے علیہ السلام نے ذرا غور کرو ویر سونے بزرگوں غور کرو دیپال پوریو غور کرو مرکز معاذ بن جبل اندر آمن آلے بزرگوں ویر سونیو میری ماما بہنہ توجہ کرو میرے نبی علیہ السلام نے اے نہیں پوچھا تیرا خاندان کی اے نہیں پوچھا تیرے کول پیسے کی نہیں پوچھا لینڈ کرولر ہے یا نہیں گئے نہیں پوچھا تیرے کول زمینہ کتنی ٹریکٹر کی نہیں میرے نبی فرمانے نے الماغا جک ترجمہ آئے گا تے طرف جائے گا میرے نبی فرمانے نے الماغا من القرآن میرے نبی فرمانے نے کیا تینوں کو قرآن بھی آندہ ہے سبحان اللہ کیا تینوں کوئی قرآن میں آتا ہے تے اگلی گل مسجد والی مو گئی پڑھاؤ بچوں نو مسجد اندر حضرت عبد الرحمن السلمی رحمت اللہ علیہ سارے بولو رحمت اللہ علیہ وقت دے بہت بڑے تابعی سن تابعی آنے نے جنہیں صحابی دا شگردی کیتی ہوئے بہت بڑے محدث وقت دے مگر ساری زندگی بچوں نو ناظرہ قرآن پڑھانے اندر گزار دیتی کسی دیپال پوری نے سوال کیتا امام صاحب اتنے بڑے محدث ہو وہ حدیث پڑھاؤ کسے پڑھے جی میں میرے شیخ محترم استاد محترم الاستاذی المکرم الشیخ مولانا محمد ادریس عصری صاحب حافظہ اللہ تعالی میری جن جان میرے استاد محترم نے میں نہ کوڑ پڑھیا کہ سجائے بگلے دے میرے استاد نے اللہ دے فضل نال اللہ انہوں شیخ والی عقیت والی ایمان والی اللہ لمبی زندگی عطا فرمان سب کو ذرا آمین اللہ کو اکبر حضرت عبد الرحمن السلمی رحمت اللہ علیہ کو کسی نے پوچھا جناب اتنے بڑے شیخ ہو کہ تسی قرآن پڑھاندے ہو تڑپ جاؤ گے دیپال پوریو امید ہے کہ انشاءاللہ بات سنن دے بعد قرآن دی تلاوت روزانہ کرو گے حضرت امام صاحب فرمان لگے خیرکم من تعلم القرآن وعلمہ ان افضلکم من تعلم القرآن وعلمہ میں اے حدیث کوئی اور کم کرن دین دی نہیں ہے جس حدیث نے کیا کہ کائنات دا بہترین بندہ ہو گئے کہ جڑا قرآن پڑھتے تھے پڑھاندہ گئے میں کائنات دا بہترین طالب علم بننا چاہنا گا میں قرآن چلو پڑھنا لاتے نہیں اللہ نے میں پڑھایا گئے میں پڑھا کر کے کائنات دا بہترین مرد کہلانا گا میں شگردی کرن دیتے چلو نہیں اللہ نے میں توفیق دیتے میں حدیث دا بھی عالم کہاں مگر میں اللہ دے نبی نے فرمایا کہ کائنات دا بہترین بندہ ہو گئے جڑا قرآن پڑھتا یا پڑھانا گئے میں بہترین بنن واسطے ساری زندگی بچہ نو قیدہ پڑھانا سبحان اللہ کیا امام صاحب نے ساری زندگی بچیاں نو قیدہ پڑھان تے گزار دیتے مجمع بھر گئے محمدی صاحب تھوڑی مسجد چھوٹی ہوگی اللہ دے فضل نال اور میرے نال ایک وعدہ کرو تے ایک گل سن لو کچھ بندے آکھتے نے یار مولویاں نو بڑی بھیڑی یاد آتا ہے ایو لفظ بولے جاندے نے ساڑھے بعد کی
مولوی جی مسجد تے ہاتھ کھڑا کرا لیندے نے بندے کو پورا نہیں بھی اتردا او بھائی جان اسی تے رب نال کیتا ہوئے وعدے تو مکر گئے جے مولوی نال مکر گئے تے کوئی وڈی گل ہے الستو بربکم قالوا بلا وربنا اسی تے عالم اربع اندر رب نال وعدہ کیتا ہویا مکر گئے یا اللہ تو سدا رب گئے اسی کئی رب بنا لے یہ اگر اللہ دے وعدے بہرحال ایک گل تے کہ سی لمحے فکریہ دے طور تے بات بھی سنے ہوئے کہ اعزازی عبادت کراں حضور نے فرمایا میری امت دا بندہ کو نیکی دا ارادہ کر لوے تے اللہ ارادے دا ثواب عطا کرتا ہے اللہ ارادے دا ثواب عطا کر رہے تھے جس وقت اپنے ارادے نو پورا کر لوے اللہ پورے کرن دے 10 گنا ثواب عطا کرتا ہے سبحان اللہ ہن اج پتہ چلدا ہے نا بلا کنے تو تسی قرآن نال محبت کر دے ہو آج ہاتھ کھڑے کر کے دسو کہ جڑا بندہ قرآن پاک دیا کم از کم 3 آیتاں دی روزانہ ضرور تلاوت کرے گا ہاتھ کھڑے کرانے نے میں انشاءاللہ کرو گے پڑھو گے نا اللہ دی قسم قرآن پاک پڑھو گے تھوڑی دکان اندر برکت قرآن پڑھن نال رزق اندر برکت قرآن پڑھن نال عادت اندر برکت قرآن پڑھن نال تیری زندگی اندر برکت قرآن پڑھن نال تیری اولاد اندر برکت قرآن پڑھن نال تیری بیوی تے تیرے معاملات اندر برکت اللہ اکبر وقت اجازت نہیں دے رہا الغرض میں عرض کر رہا حضور علیہ السلام نے فرمایا علماک من القرآن کیا تینوں کو قرآن آندہ ہے حضور دا دوسرا سوال اللہ داغری قلبی کا میرے نبی علیہ السلام فرماتے ہیں قرآن پاک مسجد تے پڑھے دیسی ترجمہ کرا مسجد تے پڑھے یا مرکز معاذ بن جبل اندر زبانیات کی تیکاری جویں آپ بچہ نے قرآن پاک حفظ کیتا زبانیات کی تے میرے نبی علیہ السلام نے عرض کر پہلے بیچارہ محسوم مریا خدا پیسے جو نہیں ملے اللہ لاحق میں جو نہیں ملیا ہون میرے نبی علیہ السلام نے وعدے سورۃ القضا وقضا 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 میرے صلی اللہ علیہ وسلم نے فرمایا چپ کر بس کر میں پتہ چل گیا تیرے بلا بلا سلطانیاں نے تیدت بلا زبانیاں دیا نے یا حفظ کی دیا نے میرے نبی نوز کہتا یا رسول اللہ میں جتنیاں بنا جو گیا میں نے ساریاں دا میں حافظاں ساریاں دا میں حافظاں دیا بیکھو گرا اللہ اللہ عزت ملی تو قرآن سے ملی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او بی بی کی تیجی یا رسول اللہ میں حاضر میرے نبی علیہ السلام نے فرمایا بی بی خیال بھی دے خیالات دے تجمے تے غور کرو فیصلہ باتی مہمان دے تجمے تے غور کرو میرے نبی علیہ السلام نے فرمایا بی بی ایتے کول گٹیاں کوئی نہیں ہو یہ کوئی نہیں ہو ایتے کول سلوکی بہران کوئی نہیں ہو ایتے کول موٹر سیکل کوئی نہیں ہو ایتے کول تے سیکل بھی کوئی نہیں ہو ایتے کول اللہ کو اکبر اے لوئے دا چھلا مدری بھی کوئی نہیں بی بی اے دنیا دا ڈاڈا غریب ہے مگر قرآن دا ڈاڈا امیر ہے بی بی جے اجازت دے تے میں قرآن دے بدلے تینوں قرآن نال محبت ہے قرآن نال پیار ہے بی بی جتنیاں اللہ قرآن دے بدلے تیرا پیار کرا دے میرے نبی علیہ السلام ماندی لبیک یا رسول اللہ میرے نبی فرماتے نے او میاں اے آج دے بعد تیری بی بی بھی ہے تے تیری شکیت بھی ہے تیری بیوی بھی ہے تے تیری شکیت بھی ہے جتنیاں صورتاں اس وقت انہوں زبانیات اتنیاں صورتاں اپنی بیوی نو یاد کرا دے ایو تیرا حق مہر ہوئے گا میرے پیغمبر نے دعا فرمائی او چارے نمیاں بیوی کی دی برکت نہ بولی قرآن دی برکت نہ جا رہے قرآن دی برکت نہ گاہ ہو گیا قرآن دی برکت نہ شادی ہو گئی سبحان اللہ میرے خیال دے مطابق ٹائم اتنے سی آخری گل کرا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس لیے میاں قرآن کریم نے بیان فرمایا من اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی قال رب لم حشرتنی اعمی وقد كنت بصیرا
نبی پاک علیہ السلام حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ استادہ دی کفیت شاگردہ دی کفیت کر کے گل مکمل کرا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت نافع بن حارث رضی اللہ تعالیٰ عنہ، نام کیا کہے؟ نافع بن حارث رضی اللہ تعالیٰ عنہ عسفان نامی جگہ تے ملے. فرمایا نافع اپنے بعد اپنی ذمہ داری کنوں دیتی ہو، اپنے بعد قوم دا گورنر کنوں بنا کے آیا گئے. حضرت نافع رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اپنے غلام نو، سبحان اللہ، اپنے نوکر نو اپنا نائب بنا کے آیا، اپنا گورنر بنا کے آیا. میں اپنے نوکر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے حیران ہوئے. فرمایا نافع تو نوکر نو غلام نو جناب لوگاں دا بڑا سارا امیر بادشاہ بڑا کے آ گیا گئے. یہ آج کل لسیہ سے ہو جی تے کمی گئے. ایک کمی بندہ سارا کی میں بڑا وڈیرا ہو سکتا گئے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے بیان فرمایا نافع چنگا نیوں کی دا بلا غریب بندیاں بادشاہی دے کتوں بلا دے گئے. حضرت نافع فرمان لگے اے امیر المؤمنین عمر جی بندہ غریب ضرور ہے، بندے کو مال کوئی نہیں، دولت کوئی نہیں، ہے بھی نوکر دے غلام ہے، مگر انہوں وراثت دا علم بندہ آندے تے قرآن دا کاری ہے، قرآن دا کاری گئے. اس لیے میں اپنی جگہ تے نائب مقرر کر کے آیا گا. بھی سنو باتاں تے بڑیاں لمبی ہیں، کوئی چھوٹا موٹا تے عنوان گئے نہیں. انشاءاللہ زندگی لگی میرے نال ہوندا ہی ہے جدوں بھی ہم اگلا موضوع پھر ادار اللہ دے فضل نال پھر زندگی لگی تیار کران گے. اللہ کو دعا ہے انہوں زیادہ ازمائش اندر نہیں پانا چاہیے. اللہ تھوڑے محبت نو پیار نو ذوق نو شوق نو آخر تے ایک بہت بڑی عقلی جی دلیل عرض کرن لگیا. غور کرو تے لمحہ فکریہ دے طور تے ایک بندے دا ابا فوت ہو رہا، بعد ملک بابے نے زمیناں کوٹھیاں بنگلے کئی کروڑ روپیہ لا کے کئی لکھاں روپیہ لا کے باہر دے ممالک دی بڑیاں بڑیاں یونیورسٹیاں دے اندر تعلیم واسطے بھیجا گیا. ابا جی فوت ہوئے، فلیٹ لیٹ ہوئے، لوگوں نے کہا چلو جنازہ پڑھا دیو. جناب ہوئی پہنچ جان گے. الغرض پہنچے تے پتر نے بیگ پیچھے پایا گیا انج کہنے لگے چلو میں اپنے ابے نو تے مل نہیں سکیا مگر مینوں میرے ابے دی قبر تے رہ جاؤ. لوگ لے گئے. اس بچے نے جڑی گل کہی وہ ہر بندہ ہر باپ اپنے کلیجے تے اج لکھ کے لے جاوے. اللہ تھانوں مبارک کرے. بڑی بڑی ڈی پی ایس جیسے سکول دی تعلیم میں دے حق دے اندر کہاں خلاف نہیں کہاں. پڑھاؤ بچیاں نو انگلش پڑھاؤ، میتھ پڑھاؤ، بی ایس سی کراؤ، اپنے بچیاں نو ایل ایل بی کراؤ، پی ایچ ڈی کراؤ، ایم فل کراؤ. ہن تے نہ ڈگریاں دا نام ہی مک گیا، ہن تے بڑیاں بڑیاں ڈگریاں آ گیا. پڑھاؤ مگر اے گل بھی میری پلے بن کے لے جاؤ. میری ماواں آئیاں نے تے اپنے دوپٹیاں دی نکر تے بن کے لے جاؤ. ویر سنو تسی آئے ہو اپنے دل دی فیس بک تے جو جناب نوٹ کرو، اپنے نوٹ بک تے لکھو. او بچہ اینج کر کے بیگ اپنے ابے دی قبر تے رکھ کے کہنے لگیا اپنے ابے نو مخاطب کر کے بابا ایمان نال قبر دے درو بول کے دس اے میرے کو کدھر پی ایچ ڈی دی ڈگری، کدھر ایم فل دی، کدھر ایم اے سیاسی ڈگری، کدھر ایم اے وکالت دی ڈگری. بابا ایمان نال دس اینویں وچوں کیڑی ڈگری میں اپنے رب نو وکھاواں تے میرا رب اے ڈگری ویکھ کے تینوں معاف کر دے. کاش مرکز نواب بن جبل دے اندر آون والے دی بال کوئی ہو، کاش کہ دے اندر فری 2 سال دی تعلیم، بولو فری 2 سال دی تعلیم، نہ کو کرایہ ویگن دا، نہ کو ٹیچر دی لمبی چوڑی فیس، نہ کو جناب گڈیاں دے ڈرائیوراں دے خرچے، بغیر فیس دے اپنے بچے نو قرآن دا قاری بنایا ہوندا
تے اللہ قیامت والے دن ماں تے پیو نو سونے دا تاج پواندا سبحان اللہ اور بچے نو اللہ فرماندا کہ اس بچے نو جنت دا لباس پوا دیو اور اس بچے نو فرشتیاں دی صف اندر کھڑا کر دیو اس بچے نو کہو کہ جنت دی سیڑھیاں اتار چڑھدا جا کون رتل کما کنت ترتل فی دنیا اللہ اکبر انہوں کہو کہ الف لام میم تو شروع کر دے بغیر صاف کتاب دے اور والناس تک پڑھتا جا جتے والناس دی سین آئے گی ہوتے تیرا اچھا مقام ہوئے گا اور تیرے ماں باپ میں سونے دا تاج ملے گا بولو سونے دا تاج پی ایچ ڈی نال غور تے ضرور کرو گے میری گالتے پڑھاؤ اپنے بچیاں اپنی بچیاں جتے ایڈی مہنگی تعلیم دے دے گو ہوتے اپنی بچیاں کم از کم قرآن پاک دا ترجمہ دے صحیح البخاری آج میرے نال ایک وعدہ کرو کہ اپنی بچیاں اپنی اونا دے بیاہ شادیاں دے اندر ترجمہ دے صحیح بخاری ضرور دیو گے دیو بھی تے گھرے پڑھا کے دیو تاکہ انہوں پتہ چلے میرے خامن دے حقوق کیا میرے ابے دی عزت کیا گئے میرے بچیاں دی تربیت کیویں کرنی گئے میں گونڈ کینجدہ کرنا گئے رب دی قسمیں درس ملدا گئے تے ماں فاطمہ الزہرا دی زندگی دے اندر ملدا گئے بچے حسن حسین جیسی شہادت پیش کرتے گئے تے سیدنا حسن حسین دے قدمہ دے اندر ملدی گئے نہ کہ جناب اللہ اکبر دنیا دی تعلیم دے اندر اپنے بچوں دین دی تعلیم بھی دیو اپنے بچوں کو قرآن بھی پڑھاؤ حدیث بھی پڑھاؤ آپ بھی روزانہ قرآن پاک دی تعلیم نماز نو ترجیح دیو ذکر نو ترجیح دیو فکر نو ترجیح دیو اللہ میں نے تھانو عمل دی توفیق عطا فرمان وآخر دعوانا الحمدللہ